وزیر اعظم صاحب، کدھر جا رہے ہو؟ او یار، مینوں باجرا کھوہن دیو، جیہڑا کم اے ساڈا، دیہاڑی لان دیو۔ نہیں وزیر اعظم صاحب، او وزیر اعظم صاحب، وزیر اعظم صاحب، نہیں نہیں، نہیں نہیں وزیر اعظم صاحب، ایہہ نہیں اے۔ ویڈیو نہیں، اونج I D card وچ ہور گل نہیں۔ نہ نہ، وزیر اعظم صاحب لتاں پئے گھرکدے نیں۔ ایہہ وزیر اعظم صاحب۔ پے گئی یار۔ ایہہ وزیر اعظم صاحب، ایہہ آ جی وزیر اعظم صاحب۔ میں باجرا کھوہ لاں، باقی بیان کل کراں تے اج دی تفصیل اینی بڑی اے۔ ہاں بھائی، ایہہ وزیر خارجہ جے۔ وزیر خارجہ اور وزیر اعظم اے جی۔ یار مار کھوہ۔ ایہناں نے ملک چلانا نیں، ایہہ سٹے کھوہن نہیں پئے ہوندے۔ ایہناں نے ملک چلانا، وزیر اعظم جا رہے نیں۔ او وزیر اعظم صاحب جا رہے نیں۔ او وزیر صاحب دا اپنا اے پاکستان اے، جدھر دل اے۔ او صوبہ بلوچستان اے، پنجاب اے، او سندھ اے، ایہہ صوبہ پنجاب تے بہہ گئے نیں وزیر اعظم صاحب۔ پنجاب شا بدل دیاں۔ جیہڑے سپ وڈے وڈے مربعیاں دے مالک نیں، آپوں اک نکرے بیٹھے نیں، مزدور وچارے اک اک مرلے نوں سہکدے نیں پئے، مکان جو جگہ نہیں آوی، اوہناں نوں جگہ میں اوہناں کول مہیا کر کے دیاں۔ میں سب توں پہلے پاکستان دے وچ تیل پیدا کراں، تیل جیہڑا باہروں ایہہ 160 روپے لیٹر لے کے تے 320 روپے لیٹر پئے دیندے نیں۔ میں چائنا کولوں جا کے امداد منگاں، مشیناں لاں تیل۔ وزیر اعظم صاحب، اورے آویو۔ وزیر اعظم صاحب، اورے آویو۔ ہن جانا نہیں، عوام نوں ادھے راہ چ نہیں چھڈنا۔ 5 سال واسطے تہانوں اگر وزارت دتی جائے تے فیر؟ 5 سال واسطے وزارت دتی جائے، میں پنجاب دا نقشہ بدل دیاں۔ تے صوبہ سندھ، بلوچستان، اوہ وی تے ساڈے ہی نیں۔ ساریاں دا نقشہ بدلاں۔ کشمیر وی تے ساڈا ہی اے نا۔ ساریاں دا نقشہ بدلاں۔ جیہڑے بے روزگار نیں، اوہناں نوں روزگاری اک 4 کلے دے وچ لبھے۔ داتری پھڑا کے باجرا وڈھانا جے؟ نہ نہ۔ ہاں۔ اوہناں نوں مکان دے وچ۔ اچھا، 4 کلے دے وچ گئے؟ 4 کلے وچ اوہناں نوں مکان دیاں بنا کے۔ 4 کلے زمین ہر شناختی کارڈ والے بندے دے ناں کراں۔ اچھا۔ ہر شناختی کارڈ والے بندے دے ناں کراں 4 کلے زمین۔ اس 4 کلے چوں 4 ایکڑ باجرے دا کاشت کیتا جائے، 4 ایکڑ گندم کاشت کیتی جائے۔ اگر اوہناں نوں وچ جس وقت بجلی دیاں، پانی دیاں، وچ مونجی لان، دھان دی فصل اگان، سبزیاں لان، مزدور بھکھا نہیں مر سکدا۔ ایہناں نے جناب تیل باہروں لینا، ڈرامہ لایا اے۔ بجلی تیل تے بندی اے، تیل پاکستان دے وچ اے، مشیناں کیوں نہیں اوہ لیندے؟ مشیناں لاؤ۔ سب توں پہلے قرضہ چکدے او، 3 ارب ڈالر لیا نیں، 3 ارب ڈالر دیاں مشیناں لو، پاکستان دے وچ تیل حاصل کرو۔ جیہڑا گندم یا جو چیز باہر جاندی اے، اوہ غریب عوام ایتھے کھائے۔ تیل اپنے ملک چ ہووے تے اوہ باہر کیوں جائے؟ اوہ اپنے ملک چ رہوے۔ بندے کرائے تے رہ رہے نیں، اوہناں نوں 7 مرلے دے وچ اک مکان ملے، 4 کلے زمین ملے، کیا اوہ کسے اگے بھیک منگن گے، کسے اگے ہتھ پھیلان گے، کسے دے قرضدار بنن گے؟ نہیں بنن گے۔ اوہ محنت کرن گے۔ محنت واسطے لاہور جا رہے نیں، کراچی جا رہے نیں، پشاور جا رہے نیں۔ تے وزیر اعظم صاحب، اک تساں پہلاں کہیا نمک دا معاہدہ کرنا اے۔ نمک دا معاہدہ ایہہ، جیہڑا بندہ ساڈے کول نمک خریدے گا، اوہ سانوں صرف صرف گندم دے گا۔ اس گندم نوں کی کرو گے؟ گندم اوہ غریب عوام نوں بیج دتا جائے گا، غریب عوام نوں ریلیف دتا جائے گا۔ اگر بیج ہی اوہناں دینا نیں، اوہناں خود ہی اگانی اے، بیج تے کوئی وی بندہ خرید سکدا اے۔ مسئلہ تے پیٹ دا اے نا۔ بیج اج 5000 دا اک من اے، 1 کلے دا بی 5000 دا اے۔ جس وقت باہروں بیج آوے گا، اوہناں نوں 1000 روپے دا من لبھے گا، ہر بندہ خرید کے بیج بیجے گا۔ جے 50,000 دا، 5000 دا من لین جاؤ، گھر آٹا نہیں، اوہناں آکھنا من تے جنہاں دی زمین ہی نہیں اے، اوہناں